أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون وما أرسلناك اور اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی تسانو نئی مبعوث کیتا مگر تمام انسانیت واسطے بشیرا و نذیرا آپ خوشخبری دین والے اور لوگانو اللہ دے عذابات و ڈراؤن والے نے وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ لیکن انسانہ دی اکثریت اس بات نو نہیں جاندی۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے جس مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 22واں پارہ سپارے دا رکوع 9واں سورت کا نام سورہ سبا اور سورت کا رکوع 4۔ اللہ خالق و مالک نے اس جہان نے رنگ بھونوں بنایا اور انہوں آباد فرمایا ہے۔ قسمہ قسم دے رنگا رنگ دے انسان دے اندر آباد نے۔ رب العالمین نے لوگاں دے کچھ حقوق ایک دوسرے دے ذمہ لگائے نے، جس طرح کے شوہر دے حقوق بیوی دے ذمہ نے اور بیوی دے حقوق شوہر دے ذمہ ہیں۔ ماپیاں دے حقوق اولاد دے ذمے میں اور اولاد دے حقوق
اسی طرح محلے داراں دے آپس دے اندر کچھ حقوق نے، کچھ حقوق استاد دے شاگرد دے ذمے اور کچھ شاگرد دے استاد دے ذمے نے، کچھ حقوق امام دے اپنے مقتدیاں دے اور مقتدیاں دے اپنے امام دے ذمے حقوق نے۔ اعلیٰ حاصل قیاس اگر اسی شمار کرتے چلے جائیے تو حقوق کی تعداد بڑھتی چلی جاتی ہے۔ اسی طرح اللہ ذوالجلال والاکرام نے بھی کچھ حقوق ساڈے ذمہ لائے نے اپنے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ دے کچھ حقوق نے، اور رب العالمین نے فرمایا کہ اے میرے پاک پیغمبر علیہ السلام دے لوگوں تواڈے اوتے حقوق نے، انہاں حقوقاں دی تسی پاسداری کرنی ہے، انہاں حقوقاں نو تسی عملی جامہ پہنانا ہے، انہاں حقوقاں نو تسی مننا ہے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دے حقوق تے بہت دسے نے۔ اگر اسی انہاں حقوق نو قرآن و سنت دے اندر شمار کرنا چاہیے تے میرے محبوب علیہ السلام دے وہ حقوق جڑے ساڈے ذمہ نے، ساڈے ذمے ادا کرنے از حد ضروری نے، او حقوق بڑی بہت زیادہ کثرت دے اندر سانو مل جان گے، لیکن اج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں اپنے محبوب علیہ السلام دے دو حقوق تساں دے سامنے رکھنا چاہنا وا۔ رب العالمین نے یہ حقوق دونوں ہی اپنے قرآن مجید اور فرقان حمید کے اندر نقل فرمائے نے۔ اونا حقوق کے اندر رب العالمین نے جڑے سانو محبوب علیہ السلام دے حقوق ساڈے اُتے لازم کیتے نے، واجب کیتے نے، بلکہ میں تے یہ سمجھنا وا جنہاں حقوقاں دی پاسداری یا جنہاں حقوقاں نو میں اج تساں دے سامنے رکھنا چاہنا وا، اگر محبوب علیہ السلام نے اسی یہ حقوق بیان نہیں کرتے یا انہاں دے اُتے عمل پیرا نہیں ہوندے، یقیناً اسی دائرہ اسلام دے اندروں باہر نکل جاواں گے۔ ساڈا محبوب علیہ السلام دے نال کوئی تعلق تولا اور واسطہ باقی نہیں رہندا۔ پہلا حقوق یہ ہے کہ محبوب علیہ السلام نو نبی منیا جائے، اور پھر آپ نو خاتم النبیین منیا جائے، اور پھر آپ نو ساری انسانیت واسطے برابر نبی منیا جاوے، کیونکہ میرے محبوب علیہ السلام دے آن تو بعد کوئی نبی نہیں آ سکتا، کوئی نبوت دا آ کے دعویٰ نہیں کر سکتا، کوئی دلائل دے نال ثابت بھی کرنا چاہے، انہوں اسی دجال کہاں گے، انہوں اسی کذاب کہاں گے، انہوں اسی جھوٹا کہاں گے، لیکن اسی او دے دعوے اور او دی دلیل بھی سنن واسطے تیار نہیں، کیونکہ ساڈا یہ ایمان ہے کہ نبی علیہ السلام تو بعد کوئی بھی نبی آ سکتا نہیں۔ دیکھو مرزے نے اپنی نبوت منوان واسطے دلائل دیتے نے، لیکن اسی او دے دلائل دے اُتے ایک نظر بھی نہیں رکھ دے، اسی او دے اُتے غور و فکر بھی نہیں کر دے کہ آیا یہ نبی ہے بھی ہے کہ نہیں، اے دے دلائل دے اندر کوئی وزن ہے بھی ہے کہ نہیں، نا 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 نا، بلکہ اسی یہ کہنے ہیں جیڑا دلائل دین دی کوشش کرے گا میرے محبوب علیہ السلام دے آن دے بعد اپنے آپ کو نبی کہلوان دی کوشش کرے گا، اسی او دے دلائل سنن تو پہلے کہہ داواں گے اے فلاں آدمی دجال ہے، اے فلاں آدمی کذاب ہے، اور میرے محبوب علیہ السلام دی صفت جڑی ہے نبوت والی او دے اُتے ظالم ڈاکا ڈالنا چاہتا ہے۔ آؤ نا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے اندر میں تساں نو پہلی محبوب علیہ السلام دی اے نبوت دی جڑی ساڈے ذمہ داری رب العالمین نے رکھ دیتی ہے حقوق دی، آپ دی پہلا حقوق ساڈے اُتے اے وے کہ محبوب علیہ السلام
السلام دے اتے ایمان رکھیا جاوے، آپ نو نبی منیا جائے، آپ نو خاتم النبیین منیا جائے، اور اے عقیدہ ظاہر کیتا جاوے کہ نبی علیہ السلام تو بعد کوئی نبی آ سکتا نہیں آ سکتا۔ ایک اتھے لکھیا ہے، آؤ میں اللہ ذوالجلال والاکرام دے قرآن دی تساں نو سیر کرواواں۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اپنی زبان نبوت اندرو اعلان فرماؤ نا، فآمنوا باللہ ورسولہ، فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، پہلا تواڈے ایمانیاتی گل اے وے، اے مسلمانوں ایماندارو، تواڈے تے پہلا حقوق میرے محبوب علیہ السلام دا اے وے، فآمنوا باللہ ورسولہ، اور تسی پہلا حقوق رب العالمین دا ادا کرنا ہے، یعنی اللہ دے اتے ایمان رکھنا۔ کی مطلب ہے؟ اللہ سونیا تو ہی ساڈیاں ڈوبیاں کرن والا ہے، عرشاں والے ربا اے تو ہی سارے جہان دا نظام چلان والا ہے، اے سونیا ربا انہاں آسماناں نو ٹھلے آئے تے تو آپ ہی ٹھلے آئے، اس زمین نو برقرار رکھے آئے تو آپ ہی رکھے آئے۔ اللہ دے اتے اسی ایمان رکھنے ہاں، اللہ بیٹیاں دوے تو دینا ہے، اللہ بیٹے دوے تو دینا ہے، اے عرشاں والے ربا بارشاں برساویں تے تو آپ ہی برسانا ہے، اللہ سونیا شفاواں دینا ہے تے تو آپ ہی دینا ہے، اے زندگی دیاں ساواں دتیاں نے تے تو آپ ہی دتیاں نے، یعنی مختار کل اگر سمجھنے ہیں تے اسی اللہ خالق و مالک نو۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اگر میرے تے ایمان رکھ لیا ہے تے دوسرا کیے، فآمنوا باللہ ورسولہ، تسی میرے رسول تے ایمان رکھنا ہے، تسی میرے پیغمبر دی ذات تے ایمان رکھنا ہے، یعنی میرا پیغمبر آخری نبی ہے، میرے پیغمبر دے سر پاک تے اللہ پاک نے ختم نبوتی پاک سجا دیتی ہے، اور یہ ہوئی اسے چیز واسطے مکے دے اندر بھی رولا اسے چیز دا سی، مکے والے کہندے سی، اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی اپنے مکے دے حالات کو برقرار رکھنے ہاں، اے جو تو کہنا نا نبیاں میں اللہ کی طرفوں رسول بن کے آیا ہاں، بھلا تینوں یہ الفاظ کہن دی کیڑی ضرورت ہے؟ دس جے تینوں مال دی ضرورت ہے اسی تیرے سامنے مال پیش کر سکنے ہاں، جے تینوں سرداری دی ضرورت ہے اسی تینوں سرداری پیش کر سکنے ہاں، اے سونیا محبوبہ اگر تو چاہنا ہے مینوں کسے حسین و جمیل لڑکی دے نال شادی کرنا چاہنا ہے، اسی تیرے سامنے حسین و جمیل لڑکی بھی پیش کر سکنے ہاں، لیکن اے جی اللہ ذوالجلال والاکرام دا پیغام سامنے ساڈے رکھنا میں نا، اس چیز نو کسے طرح ختم کر دیتا جاوے، اس چیز نو درمیان دے اندروں کٹ دیتا جاوے، اسی دوبارہ تے تینوں صادق و امین منن واسطے تیار ہاں، اسی دوبارہ تو اس چیز دی شہادت دواں گے، اے محمد تیرے ورگا امانت دار کوئی نہیں گا، تیرے جیسا صادق انسان کوئی نہیں گا، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اے لوگو جس چیز کی طرف تسی منوں لے جانا چاہتے ہو، ایک ڈگری میں آپ نہیں لئی بلکہ رب العالمین نے منوں عطا کی دیئے، اے اللہ نے منوں ڈگری عطا کی دیئے، نبوت دی سرداری والی پگ اللہ ذوالجلال والاکرام نے منوں عطا کی دیئے، اس واسطے میں تو ایک قدم بھی پیچھے نہیں ہٹ سکتا۔ کی مطلب ہے؟ پہلا
پہلا میرے محبوب علیہ السلام دی نبوت دی تصدیق کرنی چاہیے، پہلا میرے پاک پیغمبر علیہ السلام نو نبی مننا چاہیے، اور دوسرا آپ نو نبی من کے آپ نو خاتم النبیین مننا پوے گا، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ رب العالمین فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام دی اسی پانو ساری انسانیت واسطے نبی بنا کے بھیجے آئے، اسی ساری انسانیت واسطے تانوں نبی بنا کے بھیجے آئے، اے تسی ساری انسانیت واسطے نبی جے، یعنی میرا پیغمبر چڑھدیاں دا بھی نبی ہے تے میرا نبی لیندیاں دا بھی نبی ہے، میرا پیغمبر چٹیاں دا بھی نبی ہے، میرا نبی کالیاں دا بھی نبی ہے، آپ لیندے چڑھدے تمام سمتاں دا نبی ہے۔ رب العالمین نے آپ دے سر پاک دے اتے نبوت والی پاک سجا دیتی ہے، اس واسطے محبوب علیہ السلام دے جڑے ساڈے ذمہ حقوق نے انہاں کو اچھی طرح یاد کریا کرو تے اپنے دل دے نال اس چیز دی تصدیق کریا کرو۔ عرشاں والے ربا جڑا قرآن دے اندر تو نسخہ پیش کیتا ہے، جڑا قرآن دے اندر تو مسئلہ پیش کیتا ہے، آمینو باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ اسی اپنے پیغمبر نو کلے آئی اس واسطے دے کہ آپ دی اطاعت کیتی جاوے، آپ نو نبی منیا جاوے، پہلا حق اے وے، اور دوسرا حق ساڈے تے محبوب علیہ السلام دا کیے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ۔ اسی پیغمبراں نو کل نہیں اسے واسطے دے آدم تو لے کے عیسیٰ تک تے عیسیٰ تو لے کے میرے پاک پیغمبر علیہ السلام تک جتنے بھی نبی آئے نے انہاں دے آن دا مقصد کی ہے۔ سورۃ النساء دے اندر رب العالمین نے بڑا اہم مسئلہ حل کر دیتا ہے۔ رب العالمین فرماندے نے وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ۔ پیغمبر دی آمد کا مقصد کی ہے اللہ لیطاع بِإِذْنِ اللَّهِ۔ محبوب علیہ السلام دی اطاعت کیتی جاوے، آپ دے پیچھے چلیا جاوے، اور تسی جانتے ہو جدا کلمہ پڑھی دائے او دی گل منی دیئے، جدا کلمہ پڑھی دائے او دے پیچھے چلی دائے، جدا کلمہ پڑھی دائے او دے تو اپنی آواز نو نیمی رکھی دائے، جدا کلمہ پڑھی دائے او دے میاں اگے نہیں چلی دا بلکہ او دے پیچھے پیچھے چلی دائے، او دے کلو پوچھ کے چلی دائے اسی اپنا پیر رکھنا ہے تے کس جگہ تے رکھنا ہے، اور رب العالمین نے مسئلہ قرآن مجید دے اندر حل کر دیتا ہے۔ اللہ فرماندے نے اسی اپنے رسولاں نو بھیجیا اس واسطے میں کہ انہاں دی اطاعت کیتی جاوے۔ اگر اس آیہ مبارکہ دا سانو ترجمہ سمجھ آ جاوے، اسی دی خدا کرے کسے تفسیر پڑھ لئیے تے پھر ایک دوسرے دے اتے ایویں فتوے جڑی جا رہے ہیں، ایویں فتوے لگائی جا رہے ہیں، اور آپس کے اندر مسلمان ایک دوسرے دے بارے اتنا دور ہو چکے آئے، دل کے اندر اتنی نفرتاں پیدا ہو چکیاں نے کہ اے مسجد اہل حدیثاں دیئے اس مسجد دے اندر نہیں جانا،
مسجد کے اندر نماز پڑھنے کی ضرورت نہیں کی، بلکہ تسی اس مسجد کے اندر چلے جاؤ گے تسی دین تو خارج ہو جاؤ گے، تواڈے نکاح ٹوٹ جان گے۔ لیکن آؤ نا ذرا اہل حدیث کی دعوت دے اوتے غور کرو، اہل حدیث کی فکر دے اوتے غور کرو۔ اہل حدیث دعوت کس چیز دی دیندا ہے، اسی کس چیز دی طرح بلانے ہاں۔ اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دی اہمیت واسطے لوگاں دے سامنے میرے نبی دی ذات دی اہمیت جتلان واسطے رب العالمین نے قرآن مجید دے اندر حد دی مقا دیتی ہے۔ اللہ پاک نے میرے پیغمبر دی ذات دی اتنی اہمیت جتلائی ہے، جس طرح آپ دی ذات دی اہمیت جتلائی ہے، اسی طرح میرے پیغمبر دی بات دی بھی اہمیت جتلائی ہے۔ رب العالمین فرماتے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم سجے پاسے والے ثم لا یجدوا فی انفسہم کھبے پاسے والے ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام کی ترجمہ سنو، ترجمہ سنو۔ اللہ فرماتے ہیں فلا وربک لا یؤمنون۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنی ذات کی قسم کھا لئی، اے عرشاں والے ربا تو اپنی ذات کی قسم کھا کے دسنا کی چاہنا میں؟ اللہ تیری ذات ایسی ذات ہے جنوں اپنے بھی مانتے نے تے بیگانے بھی مانتے نے، جنوں مسلم بھی مانتے نے تے غیر مسلم بھی مانتے نے۔ اللہ کے امداد اپنا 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 لیندے نے۔ رب العالمین فرماتے نے میں اپنے محبوب علیہ السلام نو نبوت دی ڈگری عطا کیتی ہے، آپ نو نبوت دی ڈگری دے کے تے اس چیز نو منوان واسطے میں اپنی ذات دی آپ ہی قسم کھا لئیے۔ اللہ فرماتے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ اے لوگو منو اپنی ذات دی قسم ہے، لوگو منو رب ہون دی قسم ہے، تسی انی دیر تک مومن ہو نہیں سکدے جنی دیر تک میرے پیغمبر نو اپنا منصف اعلیٰ نہیں جے من لیندے۔ نبی علیہ السلام کو اپنے تمام مسائل کے اندر چیف جسٹس مان لو، چیف جسٹس مان لو، تے کی ہوئے گا؟ تے اللہ رب العالمین فرماتے نے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے اگر تسی اللہ دے نال محبت کر دیو، اگر تسی اللہ دے نال پیار کر دیو، اگر تواڈا تعلق اللہ ذوالجلال والاکرام دے نال ہے تے پھر کیے؟ میرے محبوب علیہ السلام فرماتے نے فاتبعونی یحببکم اللہ۔ تسی میرے پیچھے چلیا کرو، تسی میری فرما برداری کریا کرو، تسی میری اقتدا کریا کرو، تسی میری فرما برداری کرو، تے ہوئے گا کہ یحببکم اللہ۔ اللہ تواڈے نال محبت کرن لگ پین گے۔ دعا فرماؤ اللہ نبی علیہ السلام دی پیروی کرنے دی توفیق عطا فرمائے۔ پیروی دا پہلا فائدہ ہے کہ انسان دے نال توحید پرست دے نال سنت دے نال محبت کرن والے دے نال میرے محبوب علیہ السلام محبت کرن لگ جاندے نے، اللہ دے رسول محبت کرتے نے، بلکہ رب العالمین خود ایسے انسان دے نال محبت اور پیار کرن لگ جاندے نے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے یغفر لکم ذنوبکم
اللہ رب العالمین تواڈے گناہاں تے معافیاں دا کلم پھیر دین گے واللہ غفور الرحیم جس انسان دے اتباع دی وجہ تو پیروی دی وجہ تو اور مانے ٹپے والے ساتھیوں جے نبی آ گیا ہے کہ نبی دی گل ہی نہیں مننی مرضی اپنی کرنی ہے خواہشات دے اوتے اپنی تے عمل کرنا ہے تے والا پھر یہ دسو نبی علیہ السلام دے آن دا مقصد کی ہے اللہ نے تے قرآن دے اندر واضح طور تے مسئلہ حل کر دیتا ہے ایک پاسے میرے پیغمبر دی حدیث ہوئے تے ایک پاسے تواڈی خواہش ہوئے ایک پاسے میرے پیغمبر دا فرمان ہوئے ایک پاسے تواڈے برادری تے قبیلے ہون ایک پاسے میرے پیغمبر دا قول ہوئے ایک پاسے تواڈے اماماں دے فتوی ہون ایک پاسے میرے پیغمبر دی حدیث ہوئے دوسرے پاسے تواڈیاں اپنیاں کتاباں ہون اے ساریاں جدوں تواڈے سامنے نے نا تے میرے پاک پیغمبر علیہ السلام نو انہاں دے نالوں اہمیت زیادہ دینی ہے انہاں نو زیادہ فوقیت دینی ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے آپ نے فرمایا کل امتی يدخلون الجنت الا من ابى آپ فرماتے ہیں لوگوں میری ساری دی ساری امت جنت دے اندر داخل ہو جاوے گی اے ساری دی ساری امت جنت دے اندر قدم جما لے گی الا من ابى لیکن ایسا شخص جنت دے اندر نہیں جائے گا جن نے جنت دے اندر جان تو آپ ہی انکار کر دیتا صحابہ اکرام بڑے پریشان ہوئے محبوب جی ایک کیڑا ایسا بدبخت انسان ہے جڑا جنت دے اندر جان تو انکار کر دے تے دوزخ دے اندر بھج کے جاوے اسی تے اس دین دی خاطر اپنی چمڑیاں اتروا لیاں نے بچے ذبح کروا لے نے آپ نے اسی تے ملک بھی چھڈ دتے نے محبوب جی اس دین دی خاطر تے اسی اپنے دوست یار سجن بیلی بھی چھڈ دتے نے اسی اپنا ملک چھڈ کے اسی مدینے دے اندر آ کے ڈیرے لا لینے بلکہ اسی تے بیت اللہ نو بھی نبی دے پیچھے لگ کے چھڈ دیتا ہے ساڈے نبی نے حکم دیتا ہے اے میرے صحابیو مکہ چھڈ کے مدینے دے اندر جا کے ڈیرے لا لو اسی نہیں آکھیا اللہ دے سونے نبی جی ساڈا بیت اللہ چھڈن نو دل ہی نہیں کردا اے بیت اللہ دے اندر نماز پڑھنی اینیاں فضیلتاں نے اسی تے اس دین دی خاطر کیڑی کیڑی قربانی ہے جڑی اسی نہیں کی دتی تے اس واسطے محبوب جی کس طرح ہو سکدا ہے آن والے امت دے اندر آن والیاں جماعتاں دے اندر آن والے لشکراں دے اندر کس طرح ہو سکدا ہے لوگ جنت نو چھڈ کے جہنم دا ٹکٹ آپ ہی خرید لین اے بھلا کس طرح ہو سکدا ہے میرے پیغمبر فرماندے نے من اطاعنی دخل الجنہ جن نے میری اطاعت کیتی ہوئے گی وہ جنت دے اندر داخل ہو جائے گا جن نے میری پیروی کیتی ہوئے گی وہ جنت دے اندر داخل ہو جائے گا ومن عصانی فقد ابى تے جن نے میری نافرمانی کیتی ہوئے گی میرے قول و فعل نو ٹھکرا دیتا ہوئے گا میری حدیث نو پسے پش سٹ دیتا ہوئے گا میرے عمل نو اپنی زندگی دے اندروں باہر کڈ دیتا ہوئے گا میرے محبوب علیہ السلام فرماندے نے ایسا بندہ ہوے جن نے جنت دے اندر جان تو آپ انکار کر دیتا ہے دعا فرماؤ اللہ سانو نبی دی حدیث دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے ویسے تے ہر بندہ ہی اس دور دے اندر کہتا ہے جناب میرے ورگا محب النبی تے ہے ہی کوئی نہیں گا فلا میرے نالوں ود کے کیڑا محبت نبی علیہ السلام دے نال کر سکدا ہے جناب محبت دا سارا ٹھیکہ ہی اسی لے لیا ہے اطاعت دا سارا ٹھیکہ ہی اسی لے لیا ہے
لیکن پتا ادو چلتا ہے جدو ایک پاسے نبی پاک دی حدیث آ جاوے تے دوسرے پاسے دوسرے دا عمل ہووے مزہ ادو آندا ہے جدو نبی دی حدیث آ جاوے تے بندہ اکھاں نیویاں کر لوے تے کہے سمعنا و اطعنا اے عرش والے ربا اسی نبی دی گل سن بھی لئیے تے اسی دے تے عمل پیرا ہون واسطے تیار ہاں اپنے اختلافات کو بندہ دبا لے اپنی آواز کو دبا لے اور اپنے فعل کو دبا لے اور نبی علیہ السلام نے ارشاد فرمایا امرت ان اقاتل الناس حتی تشہدوا لا الہ الا اللہ اللہ نے مینوں حکم دے کے بھیجے آئے ان اقاتل الناس میں لوگاں دے نال جنگ کراں مینوں میرے رب نے حکم دے کے بھیجے آئے کہ میں لوگاں دے نال اس چیز تے جنگ کراں حتیٰ کہ وہ کہہ دیں لا الہ الا اللہ یعنی اللہ دی توحید نو مان لینے تے میرے پیغمبر دی حدیث نو مان لینے رب العالمین جس طرح آسمانہ تے اکیلا ہے اسی طرح میرا مصطفیٰ زمین تے اکیلا ہے جس طرح او دی ذات دے اندر کوئی شریک نہیں گا اسی طرح میرے پیغمبر دی ذات دے اندر بھی شریک نہیں گا اور ایتھے ایک اور مسئلہ بھی سمجھ لو رب العالمین آسمانہ تے وے تے رحمت للعالمین زمین تے وے او اپنی ذات دے اندر اکیلا ہے محمد اپنی ذات دے اندر تنہا ہے رب العالمین دا جس طرح کوئی شریک نہیں گا اسی طرح میرے پیغمبر کا بھی کوئی شریک نہیں گا لیکن فرق ہے وہ دین والا ہے اے لین والا ہے اے سوال کرنے والا ہے وہ عطا کرنے والا ہے اے مال منگنے والا ہے وہ مال عطا کرنے والا ہے اے جنت کا سوال کرنے والا ہے وہ جنت عطا کرنے والا ہے او رب العالمین تیرے رحمت للعالمین یہ بھی فرق یاد رکھنا ہوئے گا بعض لوگ کہتے نے اٹھتے گیا تے احد ہو گیا تھلے آیا تے احمد ہو گیا اللہ اکبر یعنی اللہ اور دے رسول دی ذات نو لوگاں ایک کر دیتا ہے ایک بہت بڑا مولوی ہے وہ کہتا ہے جدوں احمد سفر کر کے احد دے کول گیا اس طرح جفا پایا تے دونوں اس طرح مل گئے جس طرح ہاتھ دیاں انگلیاں آپس کے اندر مل گئیاں نے نا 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 میرے محبوب علیہ السلام او دے بندے نے او خالق تے اے مخلوق او رازق او رزق دین والا ہے اے رزق لین والا ہے اے بات واضح طور تے وے ذات دوواں دی وکھری وکھری ہے لیکن بات دوواں دی ایک ذات دوواں دی علیحدہ